نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ توجہ ہے سبحان اللہ یہ شعراں دی گلاں نے شعراں دی جڑا تینوں میں سنا رہا نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ آپ مصر دے اندر ستے ہوئے سن مصر دے اندر حالانکہ دنیا دے وچ ہور ہی تے خلیفہ سن ہور بھی تے بادشاہ سن اسلام دے مگر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نور الدین زنگی دا انتخاب کیوں فرمایا ہن توجہ کریں اور جدو سرنگ ہو رہی سی آقا کریم صلی اللہ علیہ وسلم دے روزہ مبارک تک سرنگ پہنچ گئی سی نجدیت دی اس وقت آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انتخاب فرمایا نور الدین زنگی دا آپ مصر کے اندر ستے ہوئے سن کہ حضور نے زیارت فرمائی زیارت کروائی فرمایا نور الدین زنگی تو ستا ہوا ہے ادھر حالت نہیں بیٹھی اساڑے وال ذرا مدینے آ میں گل کر رہا سا کہ نور الدین زنگی دی حضور نے انتخاب کیوں کیتا ہے نور الدین زنگی دا اور صرف تین گلاں سن کہ جنہ گلاں دی وجہ تو حضور نے انہوں انتخاب فرمایا اپنے در تے بلایا اپنے دین دی خدمت انہوں تو لئی انہوں دی پہلی گل ایسی نور الدین زنگی نے اپنے دور حکومت دے اندر جڑا پہلا کام کیتا اپنے دور حکومت دے اندر کی کام کیتا آپ نے فرمایا کہ پورے ملک دے اندر دارالحدیث قائم کر دیتے جانا پورے ملک دے اندر دارالحدیث قائم کر دیتے جانا اور ہر دارالحدیث وچ علماء فضلاء مفتیان کرام بیٹھ جاون انہاں نوں باغات دی ضرورت ہے میں دیواں گا انہاں نوں گھوڑیاں دی ضرورت ہے میں دیواں گا اور لکھاں تنخواہ لاون میں دیواں گا بس صرف یہی ہے کہ مخلص ہو کے دین مصطفیٰ کا کام کر دے جاؤں بس دین مصطفیٰ دا پہلا قدم نور الدین زنگی نے اپنی بادشاہی دے اندر اٹھایا اور پھر کی ہویا دوسرا قدم نور الدین زنگی نے کی اٹھایا پھر دوسرا جناب جی جدو اے پورے ملک دے اندر دارالحدیث قائم ہو گئے آپ نے فرمایا ہن کریا بستی گلی دے اندر شہراں دے اندر محلیاں دے اندر جناب جی چوراہے روڈاں دے اوتے جتھے جی چاہے دین دے مدارس نو عام کر دیتا جاوے بنائے جاوے دین دے مدارس بنائے جاوے توجہ اسلام دا بادشاہ سی جنہیں تربیت پئی سی قرآن تو دین دے مدارس عام پیا کرتا ہے اور جنہیں تربیت پئی ہے انگریز کی تعلیم کے تہذیب تو اور انگریز تو تربیت پاتی ہے وہ دین دے مدارس دا خلاف کرتا پھرتا ہے اور دین دے مدارس نو بند کرتا پھرتا ہے لیکن دوست یاد رکھ ساڑھے او شہر سن یہ نہیں ساڑھے او شہر سن کہ نور الدین زنگی نے جناب علامہ اقبال فرماتے نے قیمت شمشاد خود نہ شناسی قیمت شمشاد خود نہ شناسی سرور دیگر راہ بلند انداختی فارسی دے اندر ایک شعر لکھتے ہیں آپ فرماتے ہیں یار تو تے سونے دی قیمت نو پہچان ہی نہیں سکیا تو تے سونے دی قیمت نو پہچان ہی نہیں سکیا چل پیے جناب جی کوئلے دے پیچھے تے ریت دے پیچھے تے کیڑی دے پیچھے اوے ساڈا سونا تے دین سی علامہ اقبال فرماندے نے اوے تیرا حق بندا سی تو دین پیچھے چلدا نہ کہ کوئلہ تے ریت تے جناب جی انہاں گندگیاں دے پیچھے چلدا آپ فرماندے نے قیمت شمشاد خود نہ شناسی اوے تو سونے دی قیمت کو پہچانے ہی نہیں تو تے سمجھا ہی نہیں دل دماغ زمین تے بٹھایا ہی نہیں جے اگر تینوں پتہ چل جاندا پھر تو ہی وہی فرض ادا کردا جڑا نور الدین زنگی نے ادا کیتا ہے یہ علامہ اقبال دا فرمان ہے علامہ اقبال اور نور الدین زنگی نے تیسرا کام کی کیتا اپنے ملک دے اندر تیسرا کام توجہ دو کام پہلے دارالحدیث قائم کیتے علماء نو تنخواہ خزانے تو دتیاں اور دوسرا کام مدارس قائم کر دیتے جاویں تاکہ مسلمانوں دے بچے دین سکھیں قرآن سمجھیں انہوں نے پتہ چلے سارا دین قرآن کی کہہ رہی ہے نہ وہ بادشاہ ساڑھے سن آج کی سکول عام کر دیتے جاویں جناب جی لکھاں میلہ تے جا کے ویکھو جنگلاں دے اندر جتھے بستیاں نے جنگلاں دے اندر بستیاں میں خود گیا محفلاں دے اوتے جنگلاں دے اندر بستیاں نے جتھے دین دا مدرسہ کوئی نہیں سکول اتھے ہی پہنچا ہوا ہے جتھے مسجد کوئی نہیں سکول اتھے ہی پہنچا ہوا ہے یہ کنے پہنچایا ہے
مدرسہ کیوں نہیں پہنچایا؟ ملک اسلامی نہیں؟ کیا آئین کے اندر مدرسے کی کوئی اوقات نہیں؟ قانون کے اندر مدرسے کی کوئی اوقات نہیں؟ کیا دین کی کوئی اوقات نہیں؟ قرآن حدیث کی کوئی اوقات نہیں؟ جے اگر اوقات ہے تو پھر پہنچایا کیوں نہیں گیا؟ جگہ بجگہ تے انگریز کی تعلیم تے پہنچائی گئی، مگر دین مصطفیٰ کو کیوں نہ پہنچایا گیا؟ نور الدین زنگی علی سنت کیوں نہیں ادا کی دی گئی؟ نور الدین زنگی نے دوسرا کام کیا تھا، مدرسے قائم کر دیتے، اور تیسرا کام کی تھا؟ آپ نے فرمایا تیسرا کام دینی کتب دیا کتاباں، اور چونکہ اس ٹائم تا کمپیوٹرائز چھاپے ہونے نہیں سن، بڑے بڑے خوبصورت لکھاری بیٹھ دے سن، ہتھاں دے نال لکھائیاں کر دے سن۔ آپ نے فرمایا کہ دین دیا کتاباں لکھ کے تے عام کر دتیاں جاویں تے مفت تقسیم کر دتیاں جاویں پورے ملک دے اندر۔ ہر بندے دے گھر تک بخاری پہنچنی چاہیے، ہر بندے دے گھر تک مسلم شریف پہنچنی چاہیے، ہر بندے دے گھر تک سنن ابو داؤد پہنچنی چاہیے، ہر بندے دے گھر دے اندر جناب جی قرآن دیا تفسیرہ پہنچنی چاہیے۔ مفت دے اندر مسلمانوں دے گھر دے اندر دین پہنچاؤ، کتاباں لکھو۔ جناب جی لکھاری بٹھائے گئے، انہاں دیا تنخواہاں بھی ملک دے خزانے دے وچوں نور الدین زنگی نے عطا کی۔ یہ تیسرا کام کیتا نور الدین زنگی نے۔ اور چوتھا کام اپنی شہید دے اندر کی کیتا؟ چوتھا کام یہ کیتا کہ ساری زندگی خزانے دے وچوں کدی اپنی تنخواہ نہیں لئی۔ توجہ نہیں فرمائی؟ خزانے دے وچوں، ملک دے خزانے دے وچوں کدی اپنی تنخواہ نہیں لئی۔ چوتھا کام یہ کیتا، بس یہ چار کم سن انہاں دی خلافت دے بادشاہی دے، تے انہاں چار کماں تو ود کے اور کوئی نہ کیتا، صرف دین مصطفیٰ تے زور دیتا ہے۔ جناب جی دین مصطفیٰ تے زور دیتا ہے، شمشیر نو بیعت کریا ہے تے زن نو چھپایا ہے، پھر اوندا انعام میں ملیا ہے۔ محبوب مصطفیٰ نے پوری روح زمین دے وچوں جے چڑیا ہے تے نور الدین زنگی نے چڑیا ہے۔ تا کر کے آپ جان دے سن نور الدین زنگی جیسا مخلص ساڈا کوئی نہیں بادشاہاں دے وچوں۔ ہوئی تے بادشاہ مسلمان سن، لیکن نور الدین زنگی کا چناؤ اس واسطے کیتا گیا۔ دوست او سیانے کہندے نا قدر نبی دا ایک ہی جانن، دنیا دار اوے یار دنیا دار نو کی پتا؟ جو فنڈ آیا گٹر بنائے، فنڈ آیا روڈ بنائے، فنڈ آیا گلیاں بنائیاں، فنڈ آیا جناب جی باتھ روم بنائے، فنڈ آیا پیشاب کرنے واسطے جگہ بنایا گیا۔ آج تاریخ تک اسلام دی جناب جی اس 70 سالہ تاریخ کے اندر پاکستان اندر کوئی دسے ملک دے فنڈ دے وچوں کوئی مسجد بنی، ملک دے فنڈ دے وچوں کوئی مدرسہ بنیا ہے، ملک دے فنڈ دے وچوں کسے مدارس کو جناب جی مدد کی دی گئی ہے، ملک دے فنڈ دے وچوں کسے غریب یتیم طلباء نو دین حدیث یا کتاباں دے دتیاں گئیاں نہ کی وہ کھڑی فرمانے نا قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے، قدر نبی دا اللہ جانے یا جانے صحابی، قدر نبی دا قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی، قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی، قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی، قدر پھلاں دا گرج کی جانے مردے کھاون والی۔